تو اطمینان نال اپنے موضوع تک پہنچن واسطے تھوڑا جا میں جناب دی عظیم سماعت نو تکلیف دے سا۔ اللہ رب العزت دے کارخان میرے رون تساں دیکھنا ہے اج متوجہ ہو کے، چونکہ گفتگو ایسی اگر ایک پوائنٹ مس ہو گیا تو تسی قطع ہو جاؤ گے میرے نالوں۔ اللہ رب العزت دے کارخانہ قدرت اچ، مالک دی اس کائنات اچ، اللہ دی اس دھرتی تے جتنے کرم فضل تے مہربانیاں نے، وہ پتہ نہیں اللہ راضی کتنا ہے ابراہیم اور اس دیال تھے کہ اللہ رب العزت نے وہ سارے کرم و فضل تے مہربانیاں جناب ابراہیم دی اولاد دے حوالے کر دیتیاں۔ مثلا حضرت ابراہیم علیہ السلام دے ہن دو بیٹے، توجہ، ایک دا نام ہے حضرت اسحاق علیہ السلام، دوسرے دا نام ہے حضرت اسماعیل علیہ السلام۔ اسحاق نبی دی والدہ دا نام ہے جناب سارہ، اسماعیل دی والدہ ماجدہ دا نام ہے جناب حاجرہ۔ نہ اسحاق دی ماں کنیز ہے نہ اسماعیل دی ماں کنیز ہے۔ ایک کیویں ہو سکتا ہے؟ میں ایمان نال دس کہاں پیو ابراہیم ہوئے تے ماں نوکرانی کیویں ہو سکتی ہے؟ شہزادی آئی، بادشاہ نے ہدیہ کر دیتا جناب حاجرہ نو۔ وما ادراک ما حاجرہ، کوئی کیا جانے حاجرہ کیا ہے؟ اتنے ہزار جڑے حاجی ہو انہاں تے بولنا واجب ہے، اتنے ہزار سال گزرن دے بعد بھی ملنگ سائیں صفا مروہ دے درمیان دوڑے بغیر جس بی بی دی سنت ادا کیتے بغیر حج مکمل نہیں نہ ہوندہ، اس بی بی دا نام ہے حاجرہ۔ بھلا ہوئے چاچا جی، بھلا ہوئے، بھلا ہوئے۔ ابراہیم دے دو بیٹے، انتہائی غور طلب گفتگو، ابراہیم دے دو بیٹے، میں بڑا ہی راضی ہویا، بہت خوبصورت پڑھے ہیں میرے عزیز تاثیر حیدر نے۔ خدا دی قسم ایسے قصائدی پڑھنے چاہیے دے، وہ تے قصیدہ کوئی نہیں یا وہ تے فضائل کوئی نہیں، میں پڑھ کے ٹر جاواں مگر بانی بھی ڈھکی جاوے تے اگلے مین بھی آکھن بھی آ جائیں، ایسی تسی تھوڑا جا محتاط ہو جاؤ، چونکہ انشاءاللہ یہ ہو ہی نہیں سکتا بھی کدی باطل دی فتح ہوئے۔ اگر اسی یہ گلہ نہ ممبر تک رسائیں تو پھر کون کرسی؟ انشاءاللہ فتح حق دی ہونے ہیں، فتح حسین دیئے، فتح حسین دے پتر دیئے۔ وہ حالات ہوندے راندن کوئی نہ بل پاس کیتا ہے، انشاءاللہ وہ ریوالڈ ہو جائے گا، بیک چلا جائے گا، ساڑھے جڑے اکابرین نے کوشش کر رہے ہیں۔ تو گزارش یہ ہے کہ اپنے نعرے جڑے نے وہ محتاط یار سان لوڑ کھیڑی ہے، یا تے علی تے علی دے پتران دے فضائل مک جامن تے پھر کسی ایرے غیرے دا نہ لیا جائے۔ جدو ساڑھے کل وہ مکدہ ہی نہیں پیا تو پھر اسی کسی دا نہ کر۔ بسم اللہ جی، انتہائی واجب القدر بھائی تشریف لے ہے، مالک نال پتران بھرامہ دے شاد آباد فرماوے۔ تو تسی انتہائی احتیاط، اور میں بڑا راضی ہو رہا سا، گال دور نکل گئی۔ بسم اللہ جانی بھائی، کتنا خوبصورت قصیدے پڑھیں تاثیر نے۔ ایسے بچیاں دی حوصلہ افزائی کیتی کرو، ایسے بے ریا لوگ جڑے بغیر ٹیمان دے آندے نفذ الملنگ، انہن صدیہ اور پڑھایا کرو، مالک دوان اس دا عجر دے سن۔ تو میں گزارش کی تھی حضرت ابراہیم دے دو بیٹے، ایک دا نام حضرت اسحاق علیہ السلام شبیر بھائی، دوسرے دا نام حضرت اسماعیل علیہ السلام۔ جویں ابراہیم دے دو بیٹے انجے اللہ رب العزت دے دو گھر، ایک دا نام بیت اللہ، دوسرے دا نام بیت المقدس۔ اللہ رب العزت نے انصاف دا معیار قائم کر دیتا، ابراہیم دے پتران اپنے دو میں گھر تقسیم کر دیتے، بیت المقدس دے چھڑیا جناب حضرت اسحاق نو اور انہاں دی نسل نو، بیت اللہ دے چھڑیا جناب حضرت اسماعیل نو اور انہاں دی نسل نو، بیت المقدس جناب اسحاق تو لے کے جناب عیسیٰ تے پہنچیا، بیت اللہ جناب اسماعیل تو لے کے سونے محمد تے پہنچیا۔ ہن جیڑا محمد دا امتی ہے او میرے نال ضرور بولے، میں گزارش کی تھی بیت اللہ جناب اسماعیل تو لے کے محمد تے پہنچیا، محمد تو لے کے پھر 12ویں محمد تے پہنچیا۔ شاباش، کسی دے محتاج نہ ہو، علی ولی اللہ حیدری۔ اللہ رب العزت نے
آسمان مولا تو دو ہتھیار زمین تے نازل فرمائے جنہاں دا وجود آئی وجود رکھن والے دو ہتھیار آسمان تو زمین تے نازل فرمائے پھر خالق انصاف کیتا ایک جناب اسحاق دی نسلچ ایک جناب جو سمجھ آوے تو میرے نہ بولنا ایک جناب اسحاق دی نسلچ ایک جناب اسماعیل دی نسلچ اسحاق دی نسلچ موسیٰ نبی واسطے آسایا اسماعیل دی نسلچ تیرے تے میرے بادشاہ علی واسطے تلوار ذوالفقار آئی ایداری کتب اچھ ملدہ ہے کہ جدہ بنت محمد موضوع مجلس طاہرائے سکلین بی بی جدہ گھریلو کام کاج تو فارغ ہو ویانا مخدومہ تے اپنے پتران کول بہا کے ندو کے حرلالیا پتر عام نہیں بیٹے کیڑے نے حسنین کریمین شریفین نیرین پتران جیڑے لفظان دے خریدار و ساجد کرام انہاں دا ذاکرے پتران کول بہا کے نا تے بی بی فرماوے فلاں جنگج تو ہاڈا بابا انج لڑیا ندو کہر لالا نہ بولے تو پھر بول سی کون جتھے موضوع ہوئے علی دیاں جنگاں تے سنن والے اومن حسن تے حسین تے ذاکرہ ہوئے بطول بی بی آکھیا فلاں جنگج فلاں بندہ توڑے پیو نہ لڑیا تے نس گیا فلاں جنگج فلانے بندے توڑے پیو کو معافی مانگ کے جان بچا لئی فلاں جنگج فلانے بندے توڑے پیو دے آکھن تے کلمہ پڑھ لیا سوال پیدا ہوندہ ہے جیڑیاں گھر تو بار گلہ ہوندیاں نے انہاں دا مردہ نو پتہ ہوندہ ہے تے مخدومات کدی گھر تو بار قدم نہیں رکھیا پھر میری سین نو جناب امیر دیاں جنگاں دے حال کون دستائی جملے ایسے تے مجلس مکمل ہے پھر میں جتنا بھی پڑھنا ہے اضافہ چ پڑھنا ہے ساجد کرام کول ملکوتی کلم ہویا ملنگ جی ستر آسمان دے کناریاں تے تحریر کر دے وہاں علی والا میرے نال بولے سوال ہو سکتا ہے پھر میری مخدومہ نو جناب امیر دیاں جنگاں دے حال کون تینو قرار آ جائے میں پنیا کیوں ہے صاحبان معرفت جڈا جناب امیر جنگ جت کے آمینہ گھر تے ذوالفقار ودھامینہ جناب زہرا دے پاسے سر چامی تے ذوالفقار ودھا کے فرمامینہ اس نو نیام میں سجا دیو میری سینڈ دیا تک تے ذوالفقار آویا مخدومہ ذوالفقار دے پاسے وے کے فرماویا دسے نا جسن دا بابا لڑیا کی میں شاباش عظمت للہ حیداری دسے نا آج حسن دا بابا لڑیا کی میں دو حجت خدا آج بھی زندہ اللہ دیاں دو حجتاں خالق دے دو نائب اللہ دے دو نمائندے خالق دے دو پیغمبر آج بھی موجود پیغمبر دا مطلب ہوندہ ہے پیغام دینا لا کدی ہور دینا لے کے ٹھر جانا میری گل نو اللہ دے دو نمائندے اللہ دے دو مسنجر اج بھی موجود ایک جناب اسحاق دی نسلچ ایک جناب اسماعیل دی نسلچ اسحاق دی نسلچ جناب عیسیٰ موجود اسماعیل دی نسلچ تیری تے میری سا دا زامن موجود جیڑا جناب اسحاق دی نسل دا حجت خدا ہے عیسیٰ ابن مریم او چوتھے آسمان تے راند ہے انج کیوں نہ کھاں چوتھے آسمان تے مقید ہے پنجویں تے جا نہیں سکدا تیسرے تے آ نہیں سکدا او شیعہ سنیاں او کیسا او جے سریہ تے تھوڑا نصیب ہے خالق و حادی عطا کیتے جنہاں دی اللہ دے جہان اچ نظیر کوئی نہیں جیڑا جناب اسحاق دی نسل دا حجت خدا ہے اور آندہ ہے چوتھے آسمان تے جیڑا جناب اسماعیل دی نسل دا حجت خدا ہے امام زمن او نہ زمین تے راندہ ہے نہ آسمان تے راندہ ہے بلکہ ہر علی ولی اللہ پڑھن آلے دے دل لے چراند ہے دو مستوراں نبیان دے بعد نبیان دے وسیع نال جنگ کیتا ایک جناب اسحاق دی نسلچ ایک جناب اسماعیل دی نسلچ اسحاق دی نسلچ موسیٰ نبی دی بیوی موسیٰ دے وسیع نال لڑی اسماعیل دی نسلچ میں نہیں یادا بھئی جمل والا میدان گواہ ہے یہ جدہ جمل والا واقعہ ہویا نا تے بنت ابی بکر نے جناب ام سلمہ نہ کیا وما ادراک ما ام سلمہ
بندے دن جڑے شیعہ نے جی محمد دیاں بیویاں دا احترام نہیں کر دے کروڑ لعنتی اس بندے تے جڑا محمد دے حرم دا احترام نہ کرے او ندو کے ہر لالیا پر واجب محمد دا حرم او ہوندہ ہے جس تے حسن دا پیو راضی ہوئے کون ہے ام سلمہ چادر تطہیر دے وچ آنا تا ناممکنات شامل آئی جیڑی بی بی چادر تطہیر دے کول آ گئی ہے نا اس بی بی دا نام ہے ام سلمہ دو بطولہ اللہ دے جہان چھوئیاں اپنے موضوع تے آما جی سہمت تمام کر دے ماں دو بطولہ ہوئیاں ایک جناب اسحاق دی نسلچ ایک جناب اسماعیل دی نسلچ اسحاق دی نسلچ عیسیٰ نبی دی ماں مریم بطول لفظ بطول دا بھائی افضل اتنا خوبصورت ترجمہ ہے اگر میں پہنچا لیا تو میرے آقا دعا کرو گے بطول دا مطلب کیا حیدری بسم اللہ بلہ ہوئے بطول دا مطلب کیا ہے بطول دا مطلب ہے او بی بی جس نو اپنی ولادت آمد نزول تشریف آوری تو لے کے اللہ دی کہن اور نوجوان نہ بولے میں تھوڑا جا دکھ ضرور لگے گا بطول اس بی بی نوادن جس نو اپنی آمد ورود نزول تشریف آوری تو لے کے اللہ دی کہنات چو جاندیاں تائیں تویز قبر بند ہوندیاں تائیں کئی بھی خدا دی عبادت کرن واسطے وضو دی ضرورت نہ پوے اس نو بطول آدن شاباز شاباز علم دی شبی بنا کے حیدری بھلا ہوئے جی بھلا ہوئے جناب اسحاق دی نسل عیسیٰ دی ماں مریم بطول اسماعیل دی نسل حسن دی امڑی بطول پر ملنگ میرے تو پیڑے ہی ستر آکھ لی تسی تی ہر گال جان دیو ساڑھے نالو چوکھے پڑے ہوئے ہوندے ہو جڑی گال ساڑھے موہ چوندی ہے تسی پہلے کر لیندے ہو تو دوان پتہ ہوندہ ایک گو اس آکھنا کیے ملنگ سائیں میری گال دی وضاحت کر دیتی دو بطولہ ہیں ایک اسحاق دی نسلچ بسم اللہ بھائی ایک اسماعیل دی نسلچ اسحاق دی نسلچ عیسیٰ دی ماں مریم بطول اسماعیل دی نسلچ حسن دی امڑی بطول پر فرق کتنا ہے جیڑی جناب اسحاق دی نسل دی بطول ہے نا او بغیر شوہر دے بطول بغیر نکاح دے بطول جیڑی اسماعیل دی نسل دی بطول ہے شور ہوندیاں بطول نکاح پڑھ کے بطول 15 رمضان جناب حسن دنیا تے آئے بی بی روزہ رکھیا بی بی انجے بطول جیڑے فقیر ہوندے نا جی فقیر انہاں دی اپنی دنیا ہے انہاں دی اپنی سوچ ہے انہاں دا اپنا سکول آف تھاٹ ہے فقیر کو لو کسے پوچھیا بھی کون ہے فاطمہ ختم ہویا میرا بیان کوزے سمندر بند نہیں کیتا عالمین بند کر دیتے فقیر نے اور تیرا دل مچل کے ممبر تے آ جائے گا میں نے یقین ہے کیوں جو تو بطول دے پتر دا نوکر ہیں تے ہو نہیں سکتا جو بطول دا ذکر ہوئے تو تیرا دل مچلے ہی نہ ایسا دل ساڑھے وجود اچھ ہوئے ہی نہ کسے فقیر تو پوچھیا کون ہے فاطمہ فقیر آکھیا کبھی خدا ہوئے تو بتائیں گے فاطمہ کیا ہے بولے جی میں آغاز مجلس سے ختم ہویا میرا بیان ملنگ سے آغاز مجلس سے میں ایک بی بی دا لقب تلاوت کیتا ہی فاتح مباہلہ مباہلہ کو فتح کرنے والی لفظ ہے مباہلہ مباہلہ نہیں مباہلہ دا مطلب ہوندہ اتنا خوبصورت ترجمہ ہے چاچا ملازم ہون تو کدی میرے لئے ویکھے آنا بندے تیرے نال سلائیں آکے کر دینے نہیں پڑھ دا میں پہ آما تے تو پرونا نہ ویکھ چاچا نے میرا مالک زندگی دراز فرماوے مباہلہ اتنا خوبصورت اور لطیف ترجمہ جڑے پڑھے لکھے لوگوں انہاں واسطے توفہ کر کے جا رہے ہیں خدا دی قسم مباہلہ اس گھڑی نوادن اس پل نوادن اس سات نوادن اس لمحہ نوادن اس سیکنڈ نوادن کہڑا یعنی گفتگو کے بعد اور لڑائی سے پہلے جدہ مباہلہ واسطے خاندان آیا نا مکا دے من جی تے 6 اکابرین قوم عیسیٰ دی کتاب دا نام ہے مناظر لکھی محمد محمدی اشتہار دی
ایسی گل میں کردے ہی نہیں جس کی میرے کو اتھینٹک ایویڈنس نہ ہوئے. ساڈا کوئی ذاکر بھی نہیں کردا, سارے نالوں چھوٹا ذاکر میں ہاں. کیوں اسی جیڑی گل بھی کردے ہیں نا, اے کیمرہ بڑا ظالم ہے. ہن جو بندے چپ رہے میں دکھ لگے گا. اے کیمرہ بڑا ظالم ہے. اے ذاکر مولوی نو کیتی ہوئی گل تو مکرن دیندے نہیں. غلام شبیر بھائی اے ستر دی داد دعا تو ہڈے ذمہ. اے ذاکر مولوی نو کیتی ہوئی گل تو نوجوان سر چوے ہے. اے ذاکر مولوی نو کیتی ہوئی گل تو مکرن دیندے ہی نہیں. کدی یہ کیمرہ سسٹم غدیر آلے میدان چھوے آنا. شاباس شاباس حیدری العظمت. بندے اکھی نال ویکھ لیندے جو مدینے والے محمد ہاتھ وکھایا کہندا ہی تے علی محمد دی خلافت دی جان نشینی دی مبارک دے منڑیں دی صف وچ کیڑا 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 چودھری کھلوتے آئی. 6 اکابرین قوم عیسیٰ گل مکامن چ جملہ میں صاحب دا پڑا سفر کرنا ہے. مالک میرے بھائیاں دی محنت نو رنگ لاوے. 6 اکابرین قوم عیسیٰ, عیسیٰ دی قوم دے 6 فاطمہ کون ہے؟ 6 اکابرین قوم عیسیٰ جیڑا اس وقت پادری آئی نا بھائی, آئی تھی ساڑھے ذاکرین مولوی خطبہ او دا نا نہیں دسیا. او دا کوئی نا تے ہائی نا تے اس مرنے دا نہیں ہوندا جیڑا اس در تے نہیں ہوندا. پادری دا نام ہے شرجیل, جیڑا انہاں دا مذہبی معاملات ویدائی او دا نام ہے ابو حارثہ, جڑا نجران دا گورنر آئی او دا نام آئی عاقب, چوتھا شرجیل دا بیٹا آئی عبداللہ ابن شرجیل, پنجواں فیض بن جبار تے 6واں سارے نجران تو چوکھا پڑیا ہویا اہم. ہن بول نا جے علم سننا پھر تو بول نا میرے نال. اے جدہ انہاں 6 نے 5 تن پاک نو آندہ ڈٹھا نا تے پادری اون جملہ ویکھن نال تعلق رکھدا ہے. پادری اپنے نال دیاں 5 پیادا ہے جے میرے آکھے لگو نا او دیاں 5 نال مباہلہ نہ کریے. انہاں کیا گھر چھڑا جائی کم کار چھڑا جائی ہن توڑ پہنچ کے پیادا ہے مباہلہ نہ کریے. فاطمہ ایسا کیا کیوں نہ مباہلہ کریے؟ ہن 70 اس بندے واسطے جیڑا قائل ہے اولو نا محمد اوسطو نا محمد آخرو نا محمد تے کلو نا محمد, دعا بندہ اللہ دی کنک حرام پیا کردہ ہے. صاحبان معرفت جد ایسا کہنا کیوں نہ مباہلہ کریے؟ پادری اپنے نال دیاں دے پاس سے وے کہتا ہے مباہلہ تو دور دی گل ہے, پیڑے پہچان کے دسو نا انہا 5 چو کیڑے محمد تو ہڈے نال مباہلہ رکھے آئی. شاباس شاباس. شاید کہ نہ 4-17 واسطے میں ساری محنت کی تھی. ابو حارثہ آکھیا چاچا ملازم ابو حارثہ آکھیا مقابلہ ہوندہ ہکو جے آندہ ساڑھا عیسیٰ مٹی دے پرندے بنائندہ ہی انہانو تلوں پھونک ماردہ ہی تے ہوائے چوڑ بیندے آن. پہلے نہ 5 کوئی انج دا کام کرے پھر میں مندہ جو ثانی عیسیٰ نے جدہ اس گل کیتی ہے نا اسر اللہ دے حجاب نو جلال آیا. بنت مصطفیٰ دی آواز آئی خالق جے تیرا حکم ہوئے تو تیری کنیز بولے. آواز کبریہ ہوندی یہ بنت محمد ہے جنگل تو ہے فاطمہ میں ایک احسان کردہ مالکو کیڑا. خالق فرمایا بول سے تو انہانو انج پتہ لگ سی مدینے والا محمد پیا بول دے. خالق کو لو پیو دا لے جا لیا قابو ہو کہ بمی جو فیصلہ کر کے آیا نہیں بول لیا تو پھر میں اس دہلیز تے متھا رکھے کیوں ہے. جدہ کہنے ساڑھا عیسیٰ مٹی دے پرندے بڑھیں میری مخدومہ ابو حارثہ دے پاس سے ڈٹھا تے بی بی فرمیندن تیرا عیسیٰ تو مٹی کے بناتا تھا پرندے. ایک کو جی کردائی جیڑے یار عاشق لوگو بی بی فرمیندن تیرا عیسیٰ تو مٹی کے بناتا تھا پرندے. آ اس کا اور اپنا تجھے فرق بتا دوں. آ اس کا شام تے مجلس ہونی ہے اگر شام تے تاثیر نہ روے تو میں غریب نہ دا ذاکری کیوں ہاں. بی بی فرمیندن تیرا عیسیٰ تو مٹی کے بناتا تھا پرندے. آ اس کا اور اپنا تجھے فرق بتا دوں. سر چامی مخدومہ فرمیندن گر مجھ کو اجازت دے دیں میرے بابا ابھی اسی مٹی سے میں عیسیٰ ہی بنا دوں. ابھی اسی مٹی سے بھلوے جی. مہربانی چاچا
इंज दा सुनन तो सुनाना क्योंकि जेड़े बंदे नूं दाद दी अटकल पै जावे वो दाद ना दिवे फिर दुख लगदा है। जामन ने शबीर मेरा बिरा चाचा अफजल ते चाचा मुलाजम सत्र में पढ़न लगा जी उन्हें सुनी तो फिर पढ़न लगा इस आका साडा ईसा मिट्टी दे परिंदे बनांदा ही मखदूमा अबू हारसा दे पासे डिठा हिजाब कुदरत दी आवाज आई तेरा ईसा तो मिट्टी के बनाता था परिंदे आ उसका और अपना तुझे फर्क बता दूं बिनते मुस्तफा प्यादन गर मुझको इजाजत दे दे मेरे बाबा अभी इसी मिट्टी से मैं ईसा ही बना दूं। दो भेणा भिरा दी मुहब्बत च बहु रुलियां एक जनाबे इसहाक दी नस्ल च एक जनाबे इस्माइल दी नस्ल च ना दोवां दा ज़ैनब एक जनाबे याकूब दी धी एक मुहम्मद दे मिशन दे वारिस दी धी ये जड़ी ज़ैनब है ना रोमे ना लिया मैं बिस्मिल्लाह करा ज़ैनब बिनते याकूब ये जनाबे यूसुफ को एक साल छोटी आई इतना प्यार आई भैन भिरावां दा कि एक लाजा भी यूसुफ दूर हो जावे आ तो बीबी मरन लग पौंदी आई। जनाबे याकूब नू बीबी ज़ैनब दे सवालां ने नाबीना कीता है पुत्र दी जुदाई तिहाई आई जनाबे ज़ैनब सवाल करया है बाबा हुण तो मेरा भिरा जवान हो गया उसी बाबा हुण तो यूसुफ नू मस लै पई सी बाबा हुण तो यूसुफ बहुत सोहना लगदा हो सी बर्बाद होवन जिन्ना भैन कोलों भिरा जुदा कीता। नमाज शब दे वेले जड़ा जनाबे याकूब उठे ना ते मेरी मखदूमा जनाबे ज़ैनब बिनते याकूब दहलीज ते बैठी होवेया जरीक दरवाजे ते हवा दी आहट आवेया फौरन दरवाजा खोलिया ते खोल के प्यू दे पासे वे क्या बाबा यूसुफ कोई नहीं आया। गैरतमंदाओ जेड़ी इस्माइल दी नस्ल दी भैन है ज़ैनब बिनते अली ए भैन अल्लाह जाने के सब्र और जलाल और इस्तकामत दी मालिक के 70 कदम ते खलो के कुसदा भिरा वे दे रही। मैं सदके हुक्मा ते जनाबे फिजा नवादी आई अम्मा फिजा दुआ कर ज़रबा लमियां हो जावन आखिया क्यों वली दी धी तड़प के आखिया ज़रबा मुकने मेरे भिरा ही मुख वैने। मैं सदके होवा भिरा दी मुहब्बत 2 4 5 7 मील नहीं 1500 ते 45 मील बेपलान उठ दी कंड ते आखना सौखा है सज्जे अकबर दा कातिल खब्बे अब्बास दा कातिल नच नच के आद्यान सद अब्बास नू जै दे आसरे ते भैन भिरा दी जमाने ते तक नह पौंदी। मैं सदके हुक्मा मैं बिस्मिल्लाह करा सज्जाद दी जवानी नू शाम दे बाजारां दी नजर कीता भिरा दी मुहब्बत च बगैर छत दे जिंदान च साल सवा साल कैद रही भिरा दी मुहब्बत च गैरतमंदाओ जेवर लह गए मेरी सैन बहु औखी भिरा दी जागीर दे बन्ने ते आ गई। मेरी सैन सवा साल बाद आके भिरा दा चेहलुम कीता। सवाल बनदा साजिद इकराम कोई जेड़ा गरीब होवे चेलम 35 या 40 दियां च होंदा है अली दी धी तो कायनात दे सरदार दी धी आई फिर वजह की आई जो इतना लेट भिरा दा चेहलम कीता है। जे तू मातम करने है मैं 70 हवाले कर देवा आप कभी भी इतना लेट ना करे आप मुसलमाना तो रोवण निस दिता चेहलम तो दूर दी गल आई। मैं सदके हुक्मा मैं भैणा दे पर्दे कुर्बान करा जाबिर इब्ने अब्दुल्ला अंसारी पहला मुजावर है जिथे तासीर छोड़ के गया है पहला मुजावर है मेरे बादशाह दी कब्र दा। गैरतमंदो करबला दी जागीर दे बन्ने ते खल दुआ करना मैं वैन कर लवा तबीयत ना साज है लेकिन फिर भी मैं कोशिश करांगा। करबला दी जागीर दे बन्ने ते खलोता है जिवें किसे दा मेरी पिन्नू खैरात है जाया होवन दा अंदेशा ही कोई नहीं जिवें किसे दा इंतजार होवे। शाम दे पास्यों जाबिर नू धूड़ उड़दी नजर आई नेड़े आके धूड़ दा पर्दा फटिया
جابر نو وچو کئی محمل نظر آئے اور رومن آلیا جابر دا ٹھڈا سا نکل گیا رو کے آدھائی او تا نہیں او تا 53 لے کے گئی آئی اے تترائے محملین اللہ جانے بھراما موئی دی قید کدا چھٹنا ہے اللہ جانے اکبر مرا کے گئی ہوئی ولنا کدا ہے شاباس تیاری کردہ میں یار جزاک اللہ میں صدقے ہو پما اتنے تائیں قافلہ قریب آ گیا میں وینڈ دے نڑے آ گیا جابر آدھے او بندہ خدا او پردیسی او ضعیف سردار آدھن جی جابر آدھے میری گلتے ناراض نہ ہوئیں اے بن نہیں رہ گیا جنگل نہیں رہ گیا اتھا پاک زہرہ دا کھیر ویٹیا ہویا ہے انہیں مولا بن گیا ہے جدہ لفظ مولا آیا ہے نا غیرت مندوں سجاد بادشاہ دی چیخ نکل گئی سید آدھا تھوڑے دے پہلے میں تو گزریاں او دا ترید دے ٹبے آئین تو پیادہ ہے مولا بن گیا ہے گل میری ماتمی نہ لے تڑپ کیا دائے مولا سوکھا نہیں بنیا اس دے مولا بنن تے کنڈے بھیڑے رہے تے دور لہ گئے اس دے مولا بنن تے جڑی پیو نال کدی نائی بولی چوپ چا کیا دیائی اللہ حافظ و واللفیس شاباس چاچا پتران دے شاعر ہونی دھیاں دے پردے ہونی میں بسم اللہ کر گریا بلند کری یار ہو سکتا ہے تیرے پاس سے نال غریب آ گیا ہوئے میں صدقے حکمہ دا سکتے ہیں کہندے حکم نال ساڑھا کا تھوڑا جا آواز میں ایک دکھولی تیرا بھلا ہوئے کہندے حکم نال ساڑھا کافلہ روکے ہی یادہ بسم اللہ کر رہا میری جرت نہیں ایک کمرے بنی ہاشم دا حکم ہے اے سیدان دی آس دا حکم ہے اے سخی عباس دا حکم ہے اے سکینہ دے ماشکی دا حکم ہے غالباً 9 واری میری سین دے آکھن تے سجاد بادشاہ پوچھیا 9 واری جابر نے دسیا جدہ 9ویں واری آکھیا سنا تے پچھلے معامل تو 2 رلیاں ہوئیاں سید زادیاں اٹھیاں چاچا آج تائیں ذاکر پڑھ دن کہ اے جناب مسلم اور رقیہ دیاں دھیاں ہیں نہیں اے جڑی روایت تاریخ نال مطابقت نہیں رکھ دی بڑے دنا لوگوں میرے سامنے کیوں اس واسطے میں آکھے جناب رقیہ اور مسلم دیاں ہن 8 اولاداں 6 پتر تے 2 دھیاں 2 بیٹے اور نکی اولاد آلیا 2 بیٹے میری سین دے اس سے لے مارے گئے جدہ زمانہ عید کردہ رہا رقیہ دے پتر قاتل دیاں منتاں کر دے رہے تھے 2 بیٹے میری سین دے چی کرا چاچا میں تا تیرا نوکر ہاں میں آکھیا اس سے لے کس گئے زمانہ عید کردہ رہا اے قاتل دیاں منتاں کر دے رہے جوانی نصیب ہوئے بھائی جوانی نصیب ہوئے 2 بیٹے میری سین دے اس سے لے مارے گئے جدہ دا محرم دی پیشیں لے علیہ لان نے شبیر دیاں ظلفائیں چھات پایا تے ماں دی جھولی چو دوڑ پہ پائی غلام شبیر قاتل دے خنجر چھات پا کے تے قاتل الغازی دے لے جچوے کیا دن ایڈا بے وارث نہیں جیڈا تو سمجھ لے آئے اور نکی اولاد آلیا ظالم تلوار دا ایک وار کیتا 2 بھراواں دے سار جدا ہو گئے اللہ جانے ماں جیندی کی میرے 2 بیٹے میری سین دے شام غریبان دی آگے چ ماں تو نکھڑ گئے جنانوں لبھ دی عرب دی شہزادی لاہور آ گئی تے 2 میری سین دیاں دھیاں ایک دا نام ہے آتکا دوجی دا نام ہے حمیدہ یہ کوئی مجلس سید بیٹھا ہے نا ایک بار یاد کھڑا کریا ہے میں تھوڑی کنیز دا پتر ہاں جی بسم اللہ کرا میں نے معاف کر دی ہے 70 آ گئی ہے دل دکھے معاف کرنا ویسے دل دکھنا چاہید ہے دل دکھ سی تا تین پتہ لگ سی جو انج رلن دے لائک ناہی 2 دھیاں ایک دا نام ہے آتکا دوسری دا نام ہے حمیدہ اے جڑی آتکا بی بی ہے نا افضل ملانگیس دا مسائب آج تائیں کسے ذاکر ممبر تے نہیں پڑھیا یاد سارے انہوں میں چاچا لیکن پڑھ دا کوئی نہیں ہاں او بندہ پڑھ سی جیڑا اپنا کفن ممبر تے رکھ سی دوان ناک سی کفن پاکیا ہویا ہے کیونکہ ندو کے حرل آلیا اس دے بعد پھر سانو جیون دی لوڑی کوئی نہیں نہ تساں دوئی باری میں نو 70 آکھنی ہے تے نہ میں پڑھنی ہے میں اشارہ کرنا ہے تے ہو سکتا ہے مجلس 70 تے ہو جاوے اے جڑی رقیہ تے مسلم دی دھی ہے نا آتکا اس دی لاش شام غریبان دی رات رلی ہوئی علی دی دھی زینب کربلا دی ریت تو انج چنی ہے جو میں حسین قاسم دی چنی آئی اجرکم من اللہ کربلا خدا دی قسم بھائی اے تے کربلا منظور مجلس ماتم کر لے یار
میں صدقے ہوواں میں صدقے ہوواں میں صدقے ہوواں میں صدقے ہوواں دوسری دھی دا نام ہے حمیدہ پہلا وین جی اس بی بی دا انتقال ہویا زندان کوفہ اس سے لے ہویا جدہ توا نے میری مخدومہ نو پیو دا خون علود کمیز دیتا جا جا تو زخمی جا جاتے تیران دے نشان جا جاتے بھالیاں دے نشان تڑپ کیا دی آئی ہیں اممہ میرے پیو نو چھڑا میں نہ لکوئی نہ تڑپ کے بی بی آدھی ہے تو چھڑا من دی گل کر دیئے تیرے پیو دے پیر چرسیاں پا کے کوفے دیاں گلیاں پھرا کے آدھیاں مارو اے زینب دا وکیل ہے مارو اے شبیر دا سفیر ہے میں بسم اللہ کرا پھر شہزادیاں کون آئیں پیو دا کمیز ڈٹھا کالو انہا للہ و انہا الہ راجعون سوال ہو سکتا ہے شہزادیاں کون آئیں او ندو کے ہر اللہ لیا تیری تے میری مشکل دے زامن نباس دیاں دھیاں آئیں جدہ بابا دا سنے ہیں نا آدھیاں سجاد ویر پھپی سردارے او بھامے لے تے بھامے نہ لے اسا مدت دے بعد بابے دا نا ایڈا سونا سنے ہیں او غازی دے مریدہ ماتم کر لوے ہے تڑپ کیا دیاں سارے راہ لوگ ساڑھے پیو دے سر نو مرین دے رہے مارو اے دے آسرے تے بین بھرا دی 9 لکھ تے تک نہ پاؤں دی شاباس شاباس بسم جابر سنتا رہا گلہ تھوڑ جا میں ایک دا بیٹا آواز ایک کو بدھائیں سنتا رہا گلہ کوئی گل کرن دی جرت نہیں پئی شبیر بادشاہ دا نوکر جابر عباس دی قبر تے آ گیا قدمہ لے پاسے متھا لایا کھلے زہرا دیوال قدمہ تے متھا رکھیا دائے ام البنین دا بچڑا کئی نویں رنگ دے مہمان آئے کھڑے نہیں کیو جے مہمان مولا سمجھ نہیں آئیے کافلے جدے اترائے ماما لینا ایک موہاری جدے پھٹے ہوئے کپڑے میں تو آڈا ناچ آئے تمام کافلے آلے کوکا مار کے رومن لگ پہ آواز آندہ جلدی دسا سخت غلط نہیں کی تھی مولا میں چپ کر کے ہاتھ آیا آواز آندہ بجدہ جا بی بی نو آکھ جلدی آ نوکر دی قبر حاضر رہی او ماتمیاں انو جابر ٹھریا انو لٹی ہوئی سین لے پہ محمل تو بچے نال مسورہ نال بی بی آدھی کلسوم اللہ دنائی بھرا نال شکوے دی گھل نہ کری متا کہ من بازار چ پتھر لگائی میرے سر چوہون تائیں خون جاری ہے پہنچ گئی بھرا دی ماتمی نو میں دعوت پہ دینا بھرا دی قبر تے پہنچ کیا دیو بج دے گھوڑے تو لمنا لیا شام دی کہہ دن دا سلام ہووی شبیرہ دا شام چکی میں نبدی رہی ہے بھرا دی قبر تے ڈے پئی رو کے پیا دیئے بلوا کوئی عام ہووی اور بھی کئی شام ہووی حاضر ہے امڑی آن دی بی بی آئے کربلائے خدا دی قسم تے کربلائے چاچا رو کے پیا دی پتھار جے جھلنے ہووین خطبے بھی پڑھنے ہووین حاضر ہے امڑی آن دی شبیر میں ہاتھ بدی کھڑا ناراض نہیں چاچا ہونا میں جو ہاتھ بدی کھڑا بسم اللہ کرا دینے تو کچھ مانگتے میں دیواں بی بی آدھی اکبر کتے ہی فرمیندن پاسے نال اصغر کتے ہی فرمیندن پاسے نال ہون رنیے پوری کربلا حل گئی رو کے پیا دی اکبر تے اصغر جو کولی پوچھنا کیئی رو کے پیا دیئے اکبر دی نگری کولوں دور جا کے کس گئے جیڑے کتھے نیو بچڑے بھین دے یہ اٹھی کے ماتم کرنے جڑا میری سین پتران دا پوچھی آئے شبیر قبر چو باہر آیا ہے بھینو ہانا لا کے رو کے پیادا ہے پتران دا پوچھی آئی زینب کتے ہی دھیو میری جیڑی میری ضربہ گن دی رہی بی بی آدھی شمر شکی تو ڈر گئی